جدوں ماما ہون اند دیاں جدوں کہ انہاں اکھاں دے نال کدے کسے غیر محرم کسے کیا کناں دے نال کدے بے حیائی سنی نہ ہو تے باپ وے اند دا ایک سر بیگانہ کھا لوے تے او دی معافی لین واسطے 12 سال باپ دی نوکری کرے ماں باپ اند دے ہون پھر پتر بھی غوث پاک جمع دے نے اج دا باپ آ کے کہندا قاری صاحب میری اولاد نیک نہیں میری اولاد فرما بردار میری اولاد نماز نہیں پڑھتی وہ اج دا باپ خود سویرے 9 بجے اٹھدا ہے اودی اولاد نے نماز کیویں پڑھنی اودی اولاد نے 5 ٹائم با جماعت نماز کیویں پڑھنی رب کعبہ دی قسم اگر تو چاہندا ہے میری اولاد ٹھیک ہو جائے فرما بردار ہو جائے نیک ہو جائے پہلے اپنے آپ نو ٹھیک کر پہلے اپنے آپ نو ٹھیک کر عزیزان گرامی اے دے حضور غوث پاک دے ماپیاں دی گل انہیں ایک گل آپ دے دادکیاں دی سن لو ایک نانکیاں دی اس تو بعد ایک دو کرامتہ بیان کر کے میں اجازت لینی حضور غوث پاک رضی اللہ تعالیٰ نے اس حسی دا نام تو غوث پاک بھی ایویں بن گئے رب کعبہ دی قسم آپ دی سیرت پڑھ کے دیکھو حضور غوث پاک رضی اللہ تعالیٰ نے فرماندے نے 40 دن گزر جاندے سے میں کچھ کھاندا نہیں میں کچھ پیندا نہیں حضور غوث پاک رضی اللہ تعالیٰ آپ دا مرید فرماندہ 40 سال میں آپ دی کول رہا آپ دی خدمت چلے تے 40 سال میں ایک رات ایسی نہیں ویکھی کہ آپ نے عشاء دے وضو دے نال فجر دی نماز نہ پڑھی ہوئے غوث پاک کوئی ایمیں بن جاندے نے 15 سال عشاء دی نماز پڑھ کے حضور غوث پاک رضی اللہ تعالیٰ نے ایک لت تے کھلو کے ایکو رات دے وچ پورا قرآن پڑھ دے رہے نے داد کے بھی آلہ تے نان کے بھی آلہ میاں صاحب فرمان دینے دادک نانک حافظ جی اللہ پاڑی مردراز کرے دادک نانک ولوں اچھا سچا حسبو نسبو نبیان نالو گھٹنا ریا او ہر صفتوں ہر وصفوں غوث آدم درمیان اولیاء کیوں محمد درمیان انبیاء انہیں پہلے سن لو آپ دے دادکیاں دی شان حضور غوث پاک رضی اللہ تعالیٰ آپ دی پھپھو جان سنتے اپنے وقت دی ولیہ سے آپ دی پھپھو جان حضرت سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ بغداد دے وچ رہندیاں سن ایک دن نہ بغداد دے وچ بارش نہیں ہو رہی لوگاں نے نماز استسقاء پڑھی بڑیاں دعاواں کیتیاں ربا دعا بارش دے دے پر بارش نازل نہیں ہو ایک بیلی کہنے لگا آؤ سامنے سیدہ دا گھر رہے بولو سبحان اللہ بندہ ایک واری سبحان اللہ بولے نا تے بندے دے نام دا ایک درخت جنت دے وچ لگا دیتا جاندے تسی اج ایتھے آئیو اینی وارو سبحان اللہ بول کے جاؤ جدوں اٹھو تھانوں پتہ لگے میں ایک درخت نہیں میں تے پورا باغی جنت دے وچ لگا کے جا رہا ہاں اچھی بولو سبحان اللہ آپ دی پھپھو جان حضرت سیدہ عائشہ رضی اللہ بغداد والے کہنے لگے آؤ سامنے ایک سیدزادی دا گھر ہے او دے وچ ایک سیدزادی رہندی ہے آؤ اس اللہ والی کولو دعا کرا کے آندے ہاں سونے اللہ انہاں دی دعاواں نو قبول فرماندے بغداد دے لوگ اکٹھے ہو کے حضرت اما عائشہ رضی اللہ تعالیٰ سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ آپ دے کول آ گئے عرض کر دینے اما جی دعا کرو رب بارش نازل کر دے آپ نے فرمایا بیٹھ جاؤ آپ نے جھاڑو پکڑیا تے گھر دی صفائی کرنی شروع کر دیتی سوچی پہ گئے چنگی مائیے اسی دعا کرانا ہے تے مائی نے اٹھ کے گھر دی صفائی کرنی شروع کر دیتی ہے تے فرمان لگیاں تھانوں تے بارش چاہی دیئے بارش آ جاوے گی بارش آ جاوے گی نوجوانوں حضرت سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ حضور غوث پاک رضی اللہ تعالیٰ دی پھپھو جان آپ گھر دے وچوں جھاڑو پیاں دے دیاں نے رو کے عرض کر دیاں نے ربا
اج میرے بوئے تے میرے نانے دی امتی آئی ہے ربا بڑے مان نال آئی ہے بڑے مان نال آئی ہے ربا انہاں نو خالی نہ موڑی ربا انہاں نو خالی نہ موڑی ربا نہ مینوں اپنیاں نمازاں تے مانے نہ مینوں اپنیاں حجاں زکاتاں تے روزیاں تے مانے بس اکو ہی مانے میں تیرے نبی دی دوتریاں میں تیرے نبی دی دوتری نواسیاں رو کے عرض کر دیا نے ربا اے بارش دی دعا کرانے آئے نہیں ربا میں بارش نہیں منگ دی میں اکو عرض کر دی ماں گھر دے وچو جاڑو میں لا دیتا ہے تروں کا تولا جاڑو میں لا دیتا ہے ویڑے وچو تے تروں کا بغداد دے لوگ کہندے نے رب کعبہ دی قسم ہے جے اماں جی نے چہرے تے ہاتھ واپس نہیں پھیرے کہ چھم چھم بغداد دے وچ بارش نازل ہون لگ پئی فرماندا ہے اللہ فرماندا ہے میں سندا سب دی ماں پر مندا اپنے پیاریاں دی ماں آؤ نانکیاں دی گل سنو حضور غوث پاک رضی اللہ تعالی آپ بچپن چ یتیم ہو گئے تے آپ دی والدہ ماجدہ آپ نو لے کے نا آپ دے نانا جان دی بارگاہ چ آ گئے تے آپ دے نانا جان دا بڑا بڑا آستانہ سی حضرت عبداللہ صومعی رضی اللہ لوگ آندے سن آپ دے کل دعاواں کران واسطے ایک دن حضور غوث پاک دا بچپن نہیں بچیاں دے نال آپ کھیل رہے ایک مہینہ انہیں گودی چ ایک بچہ اٹھایا اتے کپڑا دیتا ہے تے روندی روندی نا آپ دے نانا جان دے آستانے وال آ رہے اندر چلی گئی آپ دے نانا جان دے کول عرض کر دیے بابا اب میرا پتر بیمار ہے کئی دن بیت گئے میں لوگاں کو سنیا کہ تو دعا کرے نا تے اللہ شفا ما دے دیندا ہے تسی دعا کرو اللہ میرے پتر نو بھی شفا دے بابا جی نے اکھ بند کیتی تھوڑی دیر مراقبے چ گئے تے بعد وچ اکھ کھول کے فرمان لگے کہ تیرے پتر دی زندگی مک گئی ہے تیرے پتر دی زندگی لوہے محفوظ تے مک گئی عزیزان گرامی ہے آپ نے اتنا فرمایا اس بچے نے آخری ہجکی لئی او دی روح پرواز کر گئی مائی دیاں چیخاں نکل گئی انہیں واپس چہرے تے دوپٹہ دیتا کپڑا اوڑیا تے پائے روندی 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 واپس نکلی حضور غوث پاک بچیاں نال کھیل رہے سے جدوں ویکھیا نا مائی روندی روندی باہر نکل رہی ہے دوڑ کے مائی دے قریب گئے فرمان لگے مائی تو کیوں پئی روندی ہیں تھک گئے ہو یار بولو سبحان اللہ مائی مائی تو کیوں پئی روندی ہے میں ویکھدا میرے نانے دا بڑا آستانہ لوگ ایتھے روندے آوندے نے تے ہسدے جاندے نے تو روندی آئی ہے تے روندی جا رہی ہے مائی کہن لگی پترا کے دساں میں سنیا سی اے بابا دعا کرے اللہ پترا نو شفا دے لیندا ہے تے میں تے پتر بیمار لے کے آئی ساں میں روندی آئی ساں تے روندی جا رہی ہوں میں تے جھولی بھر کے آئی ماں تے خالی لے کے جا رہی ماں عزیزان گرامی حضور غوث پاک فرمان لگے بابا جی نے کیا آکھیا مائی تے مائی کہن لگی بابے نے آکھیا کہ تیرے پتر دی زندگی مک گئی بابے نے اتنا آکھیا میرے پتر نے آخری ہجکی لئی یہ دی روح پرواد کر گئی حضور غوث پاک دا بچپنے آپ دا جواب سنی سن کے طرف جائیں گا فرمان لگے مائی اندر بابے کو لجا تے انہوں جا کے کہہ جے اتے ہی زندگی لکھی ہوندی میں تیرے کو لکی لینا ہونا سی جے اوپر ہی زندگی لکھی ہوندی میں تیرے کو لکی لینا ہونا سی نوجوانوں اس مائی نے بچے دے چہرے تے دوپٹہ دیتا واپس آپ دے نانا ڈان والا ٹوری تھوڑا جائے اگے ٹوری حضور غوث پاک فرمان لگے مائی ایویں بابے تے الزام پئی لگا دیئے ویکھ تیرا پتر پیا ہلدائی ویکھ تیرا پتر پیا ہلدائی مائی نے بچے دے چہرے تو کپڑا ہٹایا او دا بچہ تھلے پیا ہلدائی او جیوندائے مائی بچے نو لے کے آپ دے نانا جان دی بارگاہ چی آ گئی آکے کہنے لگی بابا تو تے آکھیا سی میرے پتر دی زندگی مک گئی ہے ویکھ لے میرا پتر پیا جیوندائی بابا جی فرمان لگے مائی دس میرے حجرے چو باہر نکل گئے کیڑا کم کیتائی مائی کہنے لگی ایک چھوٹا دیا بچہ ملے انہیں آکھیا تیرا بچہ پیا گلدائی میں ویکھیا میرا بچہ پیا گلدائی آپ دے نانا جان سمجھ گئے اے میرے پتر دا کمال ہے اے میرے دوترے دا کمال ہے آپ نے چھڑی لئی حضور غوث پاک دے پیچھے لگ پئی ہن حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ اگے اگے دوڑ دے جا رہے آپ دے نانا جان پیچھے پیچھے دوڑ دے جا رہے دوڑ دیا قبر
قبرستان دے وچ ہی آ گئی حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آکے فرمان لگے قبراں والیوں مینوں بچایا دے اج میرے نانے کولوں مینوں بچایا دے بے کعبہ دی قسم کتاباں دے اندر پڑھیا ہے سارے قبرستان والے اپنی قبراں چوں نکل گئے انہاں نے حضور غوث پاک نو گھیرا پا لیا آپ دے نانا جان نے جدوں اے ویکھیا آپ نے چھڑی سٹ دتی فرمان لگے آجا پترا نانے دے سینے لگدا میں تینوں مارن نہیں سی آیا میں تے سمجھان آیا سی ایڈی نکی عمر دے وچ رب دے راز نہیں کھولی میں تو تینوں مارن آیا سی میں کو تینوں مارن آیا سی میں تے سمجھان آیا سی وہ ایڈی نکی عمر دے وچ رب دے راز نہیں کھولی عزیزان گرامی حضور غوث پاک رضی اللہ تعالیٰ آپ دی عظمت تو قربان تقوی وچ بھی کمال سن زہد وچ بھی کمال سن عبادت وچ بھی کمال سن ایک دو کرامات عرض کر کے میں اپنے وعدے دے مطابق اجازت لین لگا بس چند منٹ رہ گئے بولو سبحان اللہ وہ سارے بولو سبحان اللہ غوث پاک رضی اللہ تعالیٰ آپ دی بارگاہ آپ دا مرید فرماندا میں ایک دن نا عصر دی نماز دا ویلا تے آپ نو وضو کرا رہے اچانک وضو کردیا نا حضور غوث پاک نے پانی دا چلو بھریا تے آسمان ول سٹیا دوسرا بھریا آسمان ول سٹیا تیسرا بھریا آسمان ول سٹیا پھر چوتھی بار آپ نے اپنی جتیاں اتاریاں تے اتار کے نا اوپر سٹی مرید کہندا ہے میں آپ دی جتیاں اوپر جاندیاں تے ویکھیاں پر تھلے آوندیاں عزیزاں نے گرامی او کہندا ایک دن گزریا دو دن گزرے تین دن بیت گئے آپ دی جتیاں واپس نہیں آئیں میں سوچی پہ تیسرے دن نا عصر دی نماز ویلے اسے ویلے آپ نے اسے مرید نو بلایا تے بلا کے فرمان لگے او دریائے دجلہ دے کنارے ایک کشتی سوار قافلہ ہے اس قافلے دے کول چلا جا قافلے دے سردار نو ملی تے انہاں نو صرف اتنا آکھی مینوں 11ویں والی سرکار نے بھیجیا ہے میں حضور غوث پاک دا غلاماں 11ویں والی سرکار دا مریداں عزیزان گرامی او بیلی ٹریا دریائے دجلہ دے کنارے آیا کشتی سوار قافلے او دے سردار نو ملیا کہنے لگے کون ہو تو کون ہے بیلی کہنے لگا میں 11ویں والی سرکار دا مریداں میں حضور غوث پاک دا غلاماں انہوں نے جدوں اے سنیا نا انہوں نے اس آپ دے اس مریدی بڑی آؤ بقا کی تھی بڑی خدمت و تواضع کی تھی بڑی تے جاندیاں نا آپ دے اس مرید نو بڑے تحفہ تے تحائف دیتے کہ اے حضور غوث پاک دا غلام ہے تحفہ تے تحائف دے کے نا تے نال حضور غوث پاک دیاں جتیاں بھی دے دیتی نہیں سمجھے یار بولو سبحان اللہ جتیاں بھی دیتیاں جدوں اس بیوی نے جتیاں پکڑیاں نا سوچی پہ گیا کہنے لگا میں حضور غوث پاک کو جا کے پوچھنا ہے انہاں کو ہی پوچھ لواں کہ میرے غوث دیاں جتیاں تھوڑے کو کی پیاں کر دیاں نے بیلی کہنے لگا اے بیلیو دسو تے صحیح میرے غوث دیاں جتیاں تھوڑے کو کی پیاں کر دیاں نے تے او کہنے لگے یار کوئی نہ پوچھ نوجوانوں او قافلے دا سردار کہنے لگا اج دو تین دن پہلے ساڈا قافلہ جنگل بیابان دے وچوں گزریا اسی جنگل بیابان دے وچوں گزر رہے سا ساڈے قافلے نو ڈاکواں نے گھیرا پا لیا جڑے ویلے ڈاکواں نے گھیرا پا لیا انہاں نے ساڈا مال بھی لے لیا ساڈا سامان بھی لے لیا تے سانو یاد آیا اسی تے 11ویں والی سرکار دے غلام ساڈا پیر تے 11ویں والی سرکار نے حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ نے کہنے لگا اس ویلے مینوں میرا پیر یاد آ گیا میں اس ویلے بغداد والمو کر لیا میرا وجدان کہندہ ہے انہیں پیرے بابو دی زبان دے بچی آکھیاں یوے گا سن فریاد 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 میرے حضور
غوث پاک فرماندے نہیں میں اپنے ہر مرید دے سر تے انج رہندا واں جویں زمین دے اُتے آسمان رہندا ہے فرماندے نے جدا کوئی پیر نہیں او دا میں پیراں اسی بھی ادھی رات ویلے اکھاں بند کر کے بغداد ول منہ کر کے سونے نو پکار دیواں اپنے کماں نو جھولی وچ پا لو دکھاں نو جھولی وچ پا لو بغداد ول منہ کر لو رو کے اسی بھی عرضاں کر دیواں سن فریاد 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 پیرا دیا پیرا میری عرض سنی کن دھر کے ہو تیرے جیا منو ہور نہ کوئی تے میں جیا لکھ تینو ہوں کھول نہ کاغذی میرے بدیاں والے تے در تو دکنا میں نو ہوں میں وچ ایڈے گناہ نہ دے تے تسی بخشیں دے کہ نو او بیلی کہنے لگا جڑے ویلے میں بغداد ول منہ کر کے اپنے پیرانو یاد کیتا کہنے لگا اچانک آپ دیاں جتیاں ظاہری ہویاں آکے انہاں ڈاکواں دے سیراں دے وچ پھٹک پھٹک پیاں وجدیاں نہیں جڑے ویلے انہاں دے سیراں دے وچ جتیاں وجیاں انہاں نے ساڈا مال اوتھے ہی رکھیا آپ دوڑ گئے نوجوانوں پتہ چلیا جے پیچھے سائیں جیوندے ہون بچان آئی جاندے سائیں جیوندے ہونا بچان ہے میں کوئی قصے تے کہانیاں نہیں سنا رہا بیلی اے نہ سمجھے آ قصے تے کہانیاں وہ اللہ رب العزت نے قرآن پاک دے اندر سورۃ القصص پوری نازل کی عزیزان گرامی اللہ رب العزت نے ایک ولی دی کرامت اپنے قرآن پاک دے وچ بیان فرمایا حضرت سلیمان علیہ السلام آپ دی بارگاہ عاصم بن برخیہ بیٹھا سی فرمایا او ملکہ بلقیس دا تخت لے آنا ہے کون لے آوے گا ایک کہنے لگا جن کھڑا ہو گیا حضور میں لے آواں گا تھوڑی محفل تو اے جدا ہون تو پہلے میں تخت لے آواں گا فرمان لگے نہیں مینوں ایدے نالوں جلدی چاہیے عاصم بن برخیہ کہنے لگا حضور میں اکھ جھپکن تو پہلے لے آواں گا عاصم بن برخیہ نے تخت ملکہ بلقیس دا اکھ جھپکن تو پہلے لے آندا اللہ نے اس ولی دی کرامت اپنے قرآن پاک دے وچ بیان فرمائی ایک قصے تے کہانیاں نہیں عزیزان گرامی او حضرت سیدنا یوسف علیہ نبی علیہ السلام جدو آپ نو زلیخا لے کے 7ویں کمرے دے وچ چلے گئے ہن 7 دروازیاں نو تالے نے 7ویں کوٹھڑی دے وچ لے کے چلی گئی تے انہیں اپنا دوپٹہ اتاریا بت دے اوتے سٹیا تے کہن لگی قالت حیت لک قالت حیت لک آپ نے فرمایا دوپٹہ کیوں سٹیا کہن لگی اے میرا خدا ہے نا میں ایدی پوجا کر دی ماں تے میں گناہ کرن لگی ماں تے میں چاندی ماں میرا رب مینوں ویکھے نا تے آپ فرمان لگے جلیے تیرا رب نہیں پیا ویکھدا میرا تے پیا ویکھدا ہے نا پیچھے سائیں دیون دیون بچان آئی جاندے نے میں دسنا چاہندا وا فرمان لگے میرا تے پیا ویکھدا ہے نا عزیزان گرامی زلیخا کہنے لگی قالت حیت لک اللہ دا قرآن تے آپ نے پتہ کہ فرمایا زلیخا کہنے لگی یوسف نیڑے آ قریب آ تے آپ نے فرمایا قال معاذ اللہ فرمایا اللہ دی پناہ اللہ دی واہ یوسف تیری پاکیزگی تو قربان جا کائنات دا سب تو حسین مرد اور سب تو حسین عورت زلیخا انہیں اپنا دوپٹہ اتارا دیتا 7واں کمرہ کوئی نہیں پیا ویکھدا آپ نے پتہ کہ فرمایا قال معاذ اللہ واہ یوسف تیری پاکیزگی تو قربان جا آپ نے فرمایا اللہ دی پناہ ہن ایتھے رب دا قرآن کچھ بیان پیا فرماندا ہے پڑھا قرآن جے بولو سبحان اللہ نہیں بولے یار سبحان اللہ اللہ دے قرآن نے فرمایا وَلَقَدْ هَمَّتْ بِهِ وَهَمَّ بِهَا لَوْلَا أَن رَأَى
برہان ربی اللہ دے قرآن نے فرمایا زلیخا نے یوسف دا ارادہ کر لیا زلیخا نے یوسف دا ارادہ کر لیا یوسف بھی زلیخا دا ارادہ کر لیندے جے رب دی برہان نہ ویکھ دے جے رب دی دلیل نہ ویکھ دے او دلیل کیے حضرت یوسف علیہ نبی علیہ السلام نے سامنے دیوار وچ ویکھیا آپ نو اپنے بابا جان حضرت سیدنا یعقوب علیہ السلام نظری آئے آکے انہوں نے اپنی انگلی نو دندہ دے میں چلیا دبا کے فرمان لگے پترا خیال رکھی تو نبی ہے تے نبی دا پتر ہے نبی دا پترا ہے پترا خیال رکھی نوجوانو حضرت سیدنا یوسف علیہ نبی علیہ السلام مصر دے کمریاں وچ نے یعقوب علیہ السلام کنان وچ نے آپ یا گئے آپ دا چہرہ دیوار وچ نظری آیا پتا چلیا یہ پیچھے سائیں جیوں دے اور بچان آئی جاندے نے پیچھے سائیں جیوں دے اور بچان آئی جاندے نے اسی طرح ایک آجڑی بکریاں پہ آچار دا سی او دی بکری ایک ایجڑ دے وچوں بھی وچھڑ گئی جیڑی بکری ایجڑ وچھڑی او بگڑیاڑا جوگی نوجوانوں او دی بکری ایک ایجڑ دے وچوں بھی وچھڑ گئی اس بکری دے پیچھے بگیاڑ لگ گیا بکری اگے دوڑ دی جا رہی بگیار پیچھے دوڑ دا جا رہی اگے دلدلی آ گیا بکری دلدل دے وچ پھنس گئی بگیار بھی جا کے پھنس گیا نوجوانوں بگیار پیاروں دے بکری پیس دیئے بگیار کہنے لگا میں پیاروں دا وہاں تو پیس دیئے وجہ کیے تو بھی ڈب جانا ہے میں بھی ڈب جانا ہے تو بھی مر جانا ہے میں بھی مر جانا ہے تو ہس دیئے میں روندہ وہاں وجہ کیے او بکری کہنے لگی سورج ولویک آویک اثر دا ویلا قریبے شامہ پین والیانے کہنے لگا میں نو پتہ ہے بکری کہنے لگی جو دو شامہ پہ جانی آنے میرے مالک نے بکریاں نو گھر واپس لے کے جانا ہے انہیں جا کے جدوں واڑے وچ بکریاں نو واڑنا ہے انہیں ساریاں بکریاں نو ویکھنا ہے وچ میں نظری نہیں آنا جڑے ویلے میں نظری نہیں آنا انہوں میریاں فکران لگ جانیاں نے انہیں میں نو لبنا شروع کر دینا ہے انہیں میں نو لب دیا ایتھے آ جانا ہے میں اس دیواں تیرا تے پچھے مالکی کوئی نہیں او تیرا کی بڑے گا پتا لگیا جے سائیں جیوں دے اون بچان آئی جاندے ماشاءاللہ پیچھے سائیں جیوں دے اون نا بچان ہے آئی جاندے اے اللہ دا قرآن بیان فرما رہے عزیزان گرامی ایسے واسطے کہ ولیاں دی کرامتا معاذ اللہ اے نہ سمجھا کرو کہ ایک کسے تے کہانی وہ اللہ نے انہوں نے اے مرتبے اے مقامتا کیتے ہوندے انہوں نے رب نو راضی کیتا ہوندے میرے نبی دی حدیث سے مبارک ہے تو کوئی بندہ رب دے قریب ہو جائے نا اللہ فرماندا میں اودیاں اکھاں بن جاندا وا جنہاں اکھاں دے نال او ویکھ دے میں اودے کن بن جاندا وا جنہاں کناں دے نال او سن دے میں اودے ہتھ پیر بن جاندا وا جنہاں دے نال او پکڑ دے تے چل دے آخری کرامت آخری گل سن لو حضور غوث پاک دی بار گئے تے شام دے ویلے نا ایک چور آ گیا آپ دے حجرہ مبارک ان چور نے فقیر دے بوئے تے کی لینا ہونا چور نے فقیر دے بوئے تے کی لینا ہونا سے آپ جڑی پگڑی کر دے سننا 70,000 دینار دی سی 70,000 عدیدان گرامی میں اس پینڈے پا بڑا وقت درکار ہے اس دی تفصیل بیان کرا وہ چور آ گیا کس ارادے نال کہ میں آپ دی پگڑی چورانا شام و شام نا آپ دی منجی دے تھلے آ کے چھپ گیا کہ بابا جی عشاء دی نماز پڑھ کے سو جان گے نا میں پگڑی اٹھا کے ٹر جاواں گا پر حضور غوث پاک دی عبادت تو قربان جا حضور غوث پاک نے عشاء دی نماز پڑھی تے نوافل پڑھنے شروع کر دیتے ساری رات نفل پڑھ دے رہے عبادت کر دے رہے ریاضت کر دے رہے اس بیلی نے سوچیا کہ آپ تے سوندے نہیں پہ میں اند کرا پگڑی چوراما تے دوڑا انہیں پگڑی چکی دروازے تک گیا تے اکھاں تو نبینا ہو گیا اندھا ہو گیا واپس آیا پھر پگڑی اوتھے رکھی اکھاں ٹھیک ہو گیا پھر پگڑی چکی دروازے تک گیا اندھا ہو گیا پھر واپس آیا پگڑی رکھی اکھاں ٹھیک ہو گیا ہن او بیلی نہ تے بار
گھر جان جو گئے نہ اوتھے بہن جو گئے عزیزان گرامی رات گزر گئی فجری ویلے دیاں اذانہ دا ویلا قریب ہویا دروازہ کھڑکیا حضور غوث پاک نے پوچھیا کون ہے حضرت خضر علیہ السلام آیا ماں فرمایا کیوں کہ گالے عرض کی تھی حضور او فلاں علاقے دا کتب مر گیا ہے تے میں کتب لین آیا کتب لین آیا میں کتب لین آپ نے فرمایا سویرے آ جائے عرض کی تھی حضور سویر تک اگر وہ علاقہ تباہ ہو گیا او دا ذمہ دار کون ہوگا فرمان لگے میں ذمہ دار نہیں بننا چاہتا میں ذمہ دار نہیں بننا چاہتا عرض کی تھی حضور پھر ہونے کتب دیو نوجوان حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمان لگے جے کتب لینے منجی تھلے لکیا جے کتب لینے منجی تھلے لکیا حضرت خضر علیہ السلام نے آکے اس چور دا دامن پکڑے آؤ دروازے تک گئے اس چور نے رولا پا دیتا بابا میں تے چورا میں کتب نہیں میں تے چورا آپ نے فرمایا چپ کر کے ٹرے آجا توے غوث دے آیا کچھ ہور سی بن کے کچھ ہور جانے آئے آپ نے فرمایا چپ کر کے ٹرے آجا ابوے غوث دے آیا سی چور بن کے آیا ہے کتب بن کے جا رہے ہیں اس چور نے رولا پا دیتا لوگوں اس بابے دی غلامی کر لاؤ جیڑا چورا نو خالی نہیں جان دینا وہ اپنے مریداں نو خالی کی میں جان دے اپنے مریدانوں کی میں خالی جان دے گا میرا ایمان او چور جاندہ ہی ہوئے گا تینالے کہندہ جاندہ ہی ہوئے گا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے نور تیرا سب گھرانہ نور کا حضور غوث پاک رضی اللہ تعالیٰ حضور غوث پاک رضی اللہ تعالیٰ آپ دی سیرت دا ایک پہلو ہے آپ نے فرمایا میں نے ساریاں عبادتاں میں دو عبادتاں زیادہ چنگیاں لگ دینے ایک غریباں نو کھانا کھلانا دوسری حسن اخلاق اسی حضور غوث پاک دی محفل دے وچ آئے مان سانو چاہیے اسی حضور غوث پاک دی سیرت تے عمل کری اور جی میں انہوں نے زندگی گزاری اسی بھی ان جی گزاری ہے اللہ رب العزت دی بارگاہ دعا ہے اللہ رب العزت بابا جی محمد ریاض قادری کلندری صاحب آج دی انہوں نے اے پر وقار بزم نو سجایا اللہ رب العزت اسنین کریم دے نانا جان دا صدقہ انہوں دی اس کاوش میں اپنی پاک اور بلند بارگاہ دے وچ قبول و منظور فرمائی تسی دوست احباب بیٹھے اساں پڑھیا تساں سنایا اللہ اپنی بارگاہ وچ قبول و منظور فرما کے سانو سب نو مکے اور مدینے دی بعد اب حاضری نصیب فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین جی آمین میں حافظ فقر صاحب تے تشریف لے آؤ تے سلام رحمت پیلا کو سلام شمائے بز میں ہدایت پیلا کو سلام جن کے ہر ہر اللہ سنت مصطفیٰ جن کی ہر ہر آدھا سنت مصطفیٰ ایسے پیرے طریقت پیلا کو سلام مصطفیٰ جان رحمت پیلا کو غوث اعظم غوث اعظم امام
بندوں کا بندوں کا جلوہ ہے شان قدرت میرا یا الہی صدقہ آلے اور صحابے یہ سلام عاجزانہ ہو قبول دے دل تیری آقا یا رسول اللہ یا حبیب اللہ دے دل تیری اکھیاں تبوا کھولیا آوی جان ان آوی جان عربی ڈولیا گنج بخشے فیض عالم مظہری نور خدا نا کسارا پیر کامل کاملان را رہنما سارے دوست لینہ بنا کے بیٹھ جاؤ ایک دوسرے سامنے لینہ بنا کے بیٹھ جاؤ ایک مرتبہ عالم شریف 3 مرتبہ کوئی شریف اول آخر دوسری پڑھ کے جی بسم اللہ جی دعا جڑی ہے وہ قبلہ کریم نیم صاحب انشاءاللہ پیش کریں لینہ بنا کے بیٹھ جاؤ ایک دوسرے سامنے مہربانی ہوئے گی تمام دوستان دی آپ جتنی بھی دیر آپ بیٹھیں گے لنگر کے نام پر بیٹھنا ہے اب آپ کی مرضی کی دعا خیر اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلا آل سیدنا و مولانا و ملجانا و مأوانا محمد معدن الجود والکرم وعلا آلہ و صحبہ و بارک و سلم و صلی علیہ اللہم انت السلام و منک السلام و الیک یرجع السلام حینا ربنا بالسلام و ادخلنا دار السلام تبارك ربنا وتعاليت يا ذا الجلال والإكرام وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين اے میرے خالق و مالک پروردگار عالم یا رب ذوالجلال عرض و سما کے مالک میرے مولا کریم ہم سب کی حاضری کو اپنی پاک اور بلند بارگاہ میں قبول و منظور فرما میرے مولا کریم تیرا ذکر ہوا تیرے یار کا ذکر اذکار ہوا تیرے یار کی آل تیرے یار کے اصحاب تیرے یار کے پیاروں تیرے پیاروں کا ذکر اذکار ہوا جو بھی صحیح کلام پاک پڑھی گئی اس کا ثواب جو بھی حاضر تام کیا گیا لنگر و نیاز کا اہتمام کیا گیا اس کا ثواب تیری بارگاہ میں پیش کرتے ہیں قبول و منظور فرما حضور علیہ السلام کی بارگاہ میں ہدیتاً نظرانتاً عقیدتاً توفتاً محبتاً پیش کرتے ہیں قبول و منظور فرما حضور کی آل اصحاب اصحابیات ازواج تابعین تبا تابعین ائمہ متحدین پیران پیر دستغیر غوث سبحانی قطب ربانی شہباز لامقانی حضور شیخ عبدالقادر جیلانی الحسنی والحسینی رضی اللہ تعالیٰ عنہ آپ کی بارگاہ میں